پہلے تھوڑا جا پنجاب دے متعلق پس منظر جا دس دتا ہے پنجاب دی پنجاب دی پوزیشن اس طرح ہے کہ تے ایک وقت نال اے ہندوستان دا حصہ ہے گا اور دوسرے نال ایسے علاقے دا حصہ ہے جس وچ کا ایران افغانستان تے آج کل روس ہے گا اس دی جنوبی ریاستاں دا حصہ ہے گا اور جغرافیائی علاقہ اس طرح ہے کہ اس علاقے وچ 3000 سال قبل مسیح سی قوما آندیاں رہی ہیں لگدیاں رہی ہیں آندیاں رہی ہیں آباد ہوندیاں رہی ہیں اور اس نال اس علاقے وچ اتنا زیادہ لوگوں کا آپس میل جول ہوا ہے کہ انہوں لوگوں نے مجبوراً زبانوں سیکھنا پی گیا اور یہ 3000 سال تک چلتا رہا اور جس ویلے اشوک کی حکومت سی اس زمانے وچ سنسکرت اس علاقے بولی جانی سی پھر آہستہ آہستہ چلتے چلتے اردو زبان اس طرح شروع ہونے کا انتظام ہوا جس ویلے مسلمان آنے شروع ہوئے اس وقت لوگوں نے ضرورت پی کچھ نہ کچھ آپس کا میل جول کا طریقہ کیا جائے تو میرا خیال ہے میں تھوڑا کو پوچھا گا کہ بالکل شروع کا کس طرح اس کی ابتدا ہوئی ہے اردو زبان کی اور اس سے پہلے میں چاہوں گا کہ تجھے دسو مجھے کہ زبان کی جو بولی ہوتی ہے یہ کس طرح شروع ہوتی ہے میں سمجھتی ہوں تھی بڑا اچھا میرے کو سوال کیتا ہے کہ زبان کی ابتدا آخر ہوتی کیوں اور یہ ایک اس طرح کا موضوع ہے جہد پر لنگوسٹ یعنی جڑے زبان کے بولیاں کے ماہر ہیں ساری دنیا کے مختلف بولیاں کے ماہر ہیں انہوں نے کچھ اصول و قوانین دے کچھ بیسک پرنسپلس بنائے ہیں اور اس سلسلے یاد رکھنے والی گل یہ ہے کہ پہلی گل یہ ہے کہ زبان کوئی ایسی چیز نہیں جڑی کسی ایک جگہ تے تسی پوائنٹ آؤٹ کر سکو کہ فلانی جگہ تے پیدا ہو گئی سی یا کسی خاص سن کوئی وہ واسطے پوائنٹ آؤٹ کر سکو کہ ایسے سن دے 1980 دے وچ یا 1850 دے وچ کدی بن گئی سی یہ گل نہیں ہے دوسری گل یہ ہے کہ ایک مسلسل ارتقا دا یا کی کہنا چاہیے ایک مسلسل ترقی دا نام ہے ایک خاص زبان دی ڈیولپمنٹ سینکڑوں سالوں وچ ہوندی ہے اور اس سلسلے دے وچ ماہرین زبان ہے جڑے بولیاں دے جڑے ماہر ہیں انہوں نے دو چار بڑے بنیادی اصول اس طرح دے ہیں جہدے اوپر تمام لوکاں دا اتفاق ہے کوئی ایک دوسرے نوں کنٹراڈکٹ نہیں کردا اور وہ دو تین انہوں نے یہ گلاں کیتیاں کہ نویاں زباناں تد بنتی ہیں جد ایک زبان تو زیادہ یعنی کم از کم دو زباناں یا دو تو زیادہ زباناں آپس دے وچ بہت عرصے تک وہ بولنے والے کٹھے رہن اور دوسری گل انہوں نے یہ کہی ہے کہ ایک کٹھے رہنے والے وچوں ضروری ہے کہ ایک زبان جڑی ہے رولرز دی زبان ہوئے حاکمہ دی زبان ہوئے اور دوسری زباناں محکومہ دی زباناں ہوں کیونکہ سیاست یا طاقت یا کسی وجہ نال سمجھ لو کہ حاکم دی زبان بولنا ضروری ہے عوام واسطے دیکھو مطلب آپس دے بولن دسو کہ کیونکہ یہ مضمون ہے گا تو بہت ہی بڑا ہے اور بڑا مشکل ہے ختم کرنا میں چاہوں گا کہ دسو کہ اردو جڑی زبان ہے گی یہ کس طرح شروع ہوئی اور کہڑے علاقے چ پہلے شروع ہوئی یہ ضرورت کی محسوس ہوئی یہ بولن دی جی وہ بھی میں عرض کر دی ہے کہ اردو زبان دی ابتدا دے بارے مختلف بہت لوگوں نے ریسرچ کی ہے اور یہ مختلف سکولز آف تھاٹ ہیں مختلف لوگ مختلف گلیں کہتے ہیں اور جی تھی بھی دسیا کہ حافظ کتاباں بھی اتنے موجود ہیں اس ویلے جی حافظ محمود شیرانی ہے شوکت سبزواری ہیں اور بے شمار لوگ ہیں مختلف سکول آف تھاٹ ہیں جنہوں نے کدی تو یہ کیا کہ اردو کی ابتدا دکن تو ہوئی ہے کچھ لوگوں نے یہ کیا کہ دلی دے وچ شاہ جہاں دے زمانے وچ دربار مغل دربار تو اردو شروع ہوئی کچھ لوگوں نے کہا کہ سندھ تو شروع ہوئی اور کچھ لوگ یہ کہتے ہیں جنہوں نے کہ سربراہ ایک طرح دے نال حافظ محمود شیرانی ہے کہ اردو دی ابتدا پنجاب تو ہوئی ہے یہ تا میں سمجھدی ہوں کہ اردو ادب اور زبان دی ریسرچ کرنے والیاں دے ہیگے خیالات لیکن جے تسی انہاں تمام لوگوں نوں پڑھو اور جڑے میں ایک دو اصول پہلے بیان کیتے ہیں ماہرین زبان بولیاں دے جڑے ماہر ہیں انہاں دے انہاں اصولاں نوں جے تسی ذہن دے وچ رکھ کے انہاں تمام لوکاں نوں پڑھو تے تانوں اے پتہ چلے گا کہ اردو زبان ایک سفر ہے اے ایک جگہ تو شروع ہو کے پھر مختلف منازل طے کردے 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 مختلف جگہ تے گئی ہے تے اس سلسلے دے وچ میرا خیال ہے کہ میں اتفاق کرنا حافظ شیرانی نال کہ یہ واقعی لاہور دے علاقے شروع ہوئی جس ویلے
محمود غزنوی دے لوگ آئے اور سپاہی آئے اور لاہور آ کے ٹھہرے, انہوں نے کوئی نہ کوئی طریقہ تھا شروع کیا ہے آپسی گل کرنے کا. تو میرا خیال ہے پیدائش کا تو بالکل کوئی شک نہیں ہونا چاہیے کہ یہ تعین اس طرح ہے کہ لاہور ہی ہوا ہے. میرا خیال یہ ہے جی اس سلسلے دے کہ شروعات اتھے ہوئی ہیں باقی ادھر ادھر ہو گیا تھا. نہیں جی میرا میں نہیں اس گل دے نال اتفاق کر دی کیونکہ جے تسی شروعات باہروں آن والیاں دے اوپر رکھتے ہو کہ فنا دے محمود غزنوی دے نال لوگ آئے سی جڑے باہر دیاں زباناں لے کے آئے, تا ہندوستان دے وچ آنے والیاں دی تاریخ بڑی لمبی ہے. سب تو پہلا ایتھے عرب تاجر دکن آندے رہے ہیں مالابار ہلز تے. اچھا جے تسی انہاں دے متعلق یہ کہہ دیو کہ عرب تاجر تے کچھ چیزاں دا لین دین کرن آندے سی کچھ لفظ سکھ اور نال زبان دا تھوڑا جہا لین دین کیتا ہوئے گا تے چلو میں مننی ہے, پر دوسرا اصول جڑا میں تمہیں سامنے بیان کیتا سی کہ جڑے بولنے والے ایک دا حاکم اور دوسرے دا محکوم ہونا ضروری ہے, تا او تاریخ دے سب تو پہلا سندھ دے وچ ملدا ہے 712 دے وچ جدوں محمد بن قاسم اوتھے آئے انہاں دے نال انہاں دے سپاہی آئے, انہاں لوکاں نے اوتھے کچھ علاقے تے قبضہ بھی کیتا, پھر محمد بن قاسم چلے گئے لیکن او عرب سپاہی اور انہاں دیاں فیملیز اوتھے رہ گئیاں اور اوتھے 250 سال رہندیاں چلیاں گئیاں. اور اس دوران دے وچ ایک زبان دا ایک بیج اوتھے پیا, مطلب جے تسی ٹریس کرو اردو زبان دے وچ کنا کنا زباناں دا حصہ ہے تے اردو زبان دے وچ عربی ہے, ترکی ہے, مطلب فارسی ہے اور ایتھے دیاں ساریاں زباناں, پنجابی ہے, پھر برج بھاشا, کھڑی بولی اور دکنی دے وچ دکنی اردو, دکن دے دکنی اردو والے, تے او ساریاں ٹریسز جے کرو تے سب تو پہلا حاکم اور محکوم دا ملاپ اور غیر زباناں دا اور ایتھے دیاں زباناں دا ملاپ ہویا ہیگا سندھ دے وچ. پھر سندھ تو ڈیولپمنٹ جو بھی زبان دی جڑی بھی شکل سی اردو نہیں سی لیکن ایک چینج شروع ہو گیا سی, وہ پنجاب تک ملتان تک آیا اور او تو بعد پھر جدو محمود غزنوی آئے ہیں اور اپنے نال انہوں نے بے شمار حملے کیتے پھر وہ سیٹل ہو گئے پھر وہ اتھے رہے. اس پیریڈ دے تسی یہ ضرور کہہ سکتے ہو کہ اس پیریڈ دے چے او جڑی ایک زبان دا بیج پیا سی او نے کوئی شکل و صورت اپنی بنانی شروع کی. میرا خیال ہے کہ بحث تا بہت لمبی ہو جائے گی اور اے وہاں چل دی رہے گی کہ کس جگہ شروع ہوئی ہے. میرا خیال ہے آنے جانا ہے کہ سیدھا پنجاب کو لائیے, پنجاب نے اردو دے بارے وچ کی اس نے کیتا ہے اور کس طرح خدمت کی تھی شروع سے تسی کو دسو گلا تاکہ بعد جیسی اس دے متعلق زیادہ گل کر سکیں. جی پنجاب کی خدمت تو یہ ہے کہ سب تو پہلے سب تو بڑی خدمت یہی ہے کہ اتھے اس زبان دا موجودہ شکل بنی ہے, وہ تو بعد جس ویلے دارالخلافہ بہت عرصہ پنجاب رہے اور اتھے لوکاں نوں آ کے رہنا پندا سی کیونکہ جتھے بھی دارالخلافہ ہوندا سی فن اور ادب دے جڑے جنے ماہرین سی اتھے اکٹھے ہو جاندے سی, تے اتھے سب تو پہلیاں جڑیاں مطلب کتاباں سب تو پہلی تحریر جنہوں تسی اردو دی کہہ سکدے ہو وہ پنجاب دے وچ لکھی گئی, لیکن وہ بندہ پنجابی نہیں سی, باہروں آیا ہوا مسعود ساز سلمان دا نام ہے, وہ باہر دا بندہ سی لیکن وہ پنجاب دے وچ موجود سی پر انہیں اس زبان دے وچ لکھیا جڑی اس ویلے پنجاب دے وچ بولی جا رہی سی, انہوں تسی پنجابی کہہ انہوں تسی اردو کہہ سکتے ہو. سب تو پہلا یعنی جے کوئی تحریر دے چیز آئی ہے تو پنجاب دی زمین دے اوپر آئی ہے اور وہ آخری مطلب وہ ٹریسز اتنے دے ملتے ہیں. اور وہ تو بعد تسی دیکھو کہ دارالخلافہ جڑا پنجاب تو دلی چلا گیا سی پھر دکن بھی کچھ عرصے واسطے نال رہا, مطلب دکن دا علاقہ ویسے تو تانوں پتہ عام طور تے خود مختار رہے ہیں لیکن کچھ عرصہ نال بھی رہے, تے جڑی اردو ایتھے چھڈ گیا سی او جس فارم دے وچ او پھر ڈیولپ ہوندی رہی ہے, لیکن جس ویلے اردو دی شکل نو صورت بن گئی سینکڑوں سال گزرنے تو بعد او تو بعد پنجاب نے اینوں نہ صرف ایک زبان دی ڈیولپمنٹ دے وچ بلکہ اردو ادب دی ڈیولپمنٹ وچ بڑا کام کیتا. یعنی اسی جے پنجاب دی دین بارے گل کریں گے تے دو گلاں کریں گے, ایک تا ایک زبان بنی ہے تے کی کیتا پنجابیاں نے پنجاب دے وچ بنی اے پتہ چلیا, دوسری گل اے گی کہ انہوں نے نہ صرف ایک زبان دے بنانے واسطے او امپورٹنٹ خطا اس جگہ بنی ہے بلکہ اردو لٹریچر دے وچ انہوں نے بے شمار پنجابیاں دے نام نہ صرف اج دے لٹریچر دے وچ بلکہ میں سمجھدی ہاں کہ اس ویلے موجودہ ہسٹری دے وچ جڑے دو عظیم شان پنجابی دے شاعر ہوئے ہیں وہ دونوں پنجاب دے ہیں, سیالکوٹ دے ہیں فیض اور اقبال اقبال, اور ہن تیسرا شاعر بھی جڑا ہے وہ بھی ایک طرح دے نال پنجابی دی ایک فارم بولدا ہے احمد فراز. ہاں جی یہ تو بہت ریسنٹ ہسٹری ہے لیکن تسی بھی مطلب اس سلسلے دے وچ تانوں پتہ ہی ہے کہ انجمن پنجاب
بعد میں لاہور بڑھی ہے جی لاہور میں خیال تسی اس طرح کرنا کہ اج دے تھوڑا سا اشارہ کر دینا چاہیے کہ اسی آئندہ پروگرام وچ کی کریں گے کیونکہ اس ویلے اسی زیادہ وقت نہیں گزار سکتے تحقیق دا وقت ختم ہو گیا ہے ہم چاہیں گے کہ اسی آئندہ دے متعلق گل کریے کہ اس میں خاص خاص چیزوں پہ فوکس کریں گے اسی میرا خیال یہ ہے کہ آنے والے کچھ پروگرامز دے وچ اسی اردو زبان اور ادب دے جڑیاں مختلف تحریکاں چلدی رہی ہیں سر سید احمد خان دی تحریک ہے یا رومانٹسزم کی تحریک ہے یا وہ تو بعد 1936 تو پروگریسو موومنٹ دی تحریک چل گئی سی پھر حلقہ ارباب ذوق دی تحریک ہے اور پاکستان بننے تو بعد ادھر بڑا کام ہو رہا ہے گا لاہور سینٹر ہے ایک طرح دے نال اردو ادب دی نہیں ہو رہی انجمن بڑی بڑی سی جس کا حال ہی نے بھی کام کیتا جی انجمن پنجاب انجمن پنجاب جی او تے یعنی کہ غدر تو فورن بعد ہی جس ویلے انگریزاں نے باغ ڈور سنبھال لی سی پوری طرح تے انہوں نے یہ سوچیا کہ سانو نظام تعلیم تبدیل کرنا چاہیے تو انہوں نے ایک باقاعدہ انجمن بنائی جہدے وچ حالی اور اسماعیل میرٹھی اور بہت سارے لوکاں نوں انہوں نے باقاعدہ کیا کہ تسی شیلے کالریج ورڈزورتھ وغیرہ دے تے پھر لکھو اور پھر کورسز دے وچ شامل ہوئے گا اور تے خیال ہے انہاں لوکاں نے آ کے اردو دی تمام جو ڈائریکشن ہے یہ سمت پوری انہاں لوکاں نے بدل دتی بالکل ٹرانسلیشنز انہاں دے انہاں دے وچ ہوئیاں او دا گڑ وی انگریزی تو انگریزی ادب دیاں اردو وچ ٹرانسلیشنز پنجاب دے وچ ہوئیاں پنجابیاں نے کیتی ہیں اور میرا تو خیال ہے اس دے بعد جتنا وقت حالی سے بعد لے کے آج تک زیادہ سے زیادہ کام لاہور اور لاہور دے خطے وچ ہوئے جی پنجاب دے وچ ہو رہے ہیں بہت سارا کام اج کل بھی اور پنجاب دی صحافت دے متعلق بھی پنجاب نے ہمیشہ لیڈ کیتا اردو صحافت وچ کار اسی طرح ناول نگاری ساڈے کئی ہیگن نے بڑے بڑے نثر نگار نظم نے شاعری ڈرامے ناول جو کچھ بھی ہوا جی مختلف پروگرام دیتے جان اور پھر جو کوئی ایک مشہور انہاں دا ریپرزینٹیٹو ہے جی میں شاعری دے وچ اقبال یا فیض دی گل کرنا چاہ رہے ہوں یا نثر دے وچ تسی شارٹ سٹوریز دے وچ کرشن چندر یا منٹو دی گل کرنا چاہ رہے ہوں اور اسی طرح جی راجندر سنگھ بیدی ہیں انہاں دی گل کیتی جا سکدی ہے اس طرح اچھا رہے گا ہندا مگر یہ کہ سب سے ضروری چیز ایسی کہ پنجاب نے باوجود اس دے کہ تمام لوگوں نے اپنی مادری زبان پنجابی ہے گی مگر انہوں نے اردو نے اپنایا اور اس میں اتنی زیادہ ترقی کی ہے گی کہ اس سے زیادہ میرا خیال ہے اور کوئی ایسی قوم نہیں جنہوں نے کسی اور زبان کو اپنا کے یہ ترقی کی ہوئی بالکل یہ بڑا مشکل ہوتا ہے کہ کسی ایک خطے دے وچ کسی ایسی زبان دی اتنی زیادہ خدمت ہو رہی ہے جڑی اتھے دی مادری زبان نہیں پر میرا خیال ہے دی وجہ یہ بھی ہے کہ اردو کسی جگہ دی بھی اپنی زبان نہیں کیونکہ دی ساخت ایسی ہے کہ ساری زباناں مل کے بنی ہیں اس واسطے میرا خیال ہے کہ اردو دی اپنی ایک جڑی نیچر اردو دی اپنی زبان دا مزاج بھی شاید کچھ اس طرح دا ہے اور کچھ پنجابیاں دا مزاج بھی تسی دیکھو پنجاب تسی آپ ہی دسیا ہے کہ وہ ہمیشہ باواں پھیلائی رکھدا ہے گا باہر دے آنے والیاں واسطے تو میرا خیال ہے کہ دے وچ پنجابیاں دی فراخ دلی مہمان نوازی گرم ایک مزاج دے جڑی اپنے مزاج دے وچ گرمی ہے کیونکہ اردو بھی ایسی زبان ہے کہ ہر زبان دے لفظ نو ابزارب کرتی ہے تو میرا خیال ہے دونوں دے مزاج کچھ ایسے مل گئے ہیں کہ آپس دی دوستی ہوگی بس میرا خیال یہ ہے کہ سیاج اس بعد آئندہ شروع کریں گے اس بعد مفصل گلا کرنے واسطے بالکل تے اج تک کس نے تعارف کرایا تھا تو اسی حاضرین کلو اجازت چاہیں گے اور پھر انشاءاللہ حاضر ہوں گے ارے بڑی خوشی دی گل ہے کہ پنجاب درشن دے سننے والے اردو ادب اور اردو دے نال اتنی دلچسپی رکھ رہے ہیں اور یہ بھی پتہ کرنا چاہ رہے ہیں کہ آخر پنجاب نے اس سلسلے میں کیتا کی ہے تا ہسٹری ایک طرح دی معلوم کرنا چاہ رہے ہیں تو بڑی اچھی گل ہے اس طرح گل بات دے نال بہت ساری گلاں ایک دوسرے سامنے آن گیاں اور ہو سکتا ہے کہ انہاں پروگرامز دے ذریعے اسی پوربی تے پچھمی دونوں پنجاب دے وچ ہن وی موجودہ حالات دے جو خدمات ہو رہی ہیں انہاں دا ذکر کر سکی اور اس طرح دونوں خطے ایک دوسرے دے بارے جان شاید محبت بڑھ جائے دوبارہ وہ تے میرا خیال پہلا ہی پنجابیاں دے وچ محبت دی کمی نہیں ہے ساری گل صرف انڈرسٹینڈنگ دی ہے اچھا